میرے حسین نو پہلا خط لکھے ہے میرے حسین نو کہ حسین بیعت کر لے. میرے حسین فرماندن میں حسین تیرے ہاتھ ناپاک نے میرے ہاتھ پاک نے. حسین دے ہاتھ او نے جنہاں نو علی چمدا رہیا ہے. حسین دے ہاتھ او نے جنہاں نو نبی چمدا رہیا ہے. او ظالما اینے پاک ہاتھ تیرے ناپاک ہاتھاں وچ حسین کیویں دے سکدا ہے؟ پھر پیغام آیا ہے حسین جنگ کرنی پڑے گی. فرمایا قبول ہے. بچے دینے پڑیں گے. فرمایا قبول ہے. بھتیجے دینے پڑیں گے. فرمایا قبول ہے. فرمایا سب کچھ لٹا دیاں گا لیکن نانے دے دین تے آنچ نہیں آن دیاں گا. سب کچھ دے دیاں گا. جدو گورنر ہاؤس دے وچوں تیرا تے میرا امام واپس آیا ہے آ کے اپنی پیاری بہن مسلمانوں دعا کریا کرو کہ اللہ سب نو سیدہ زینب ورگیاں پہنا عطا فرمائے. اینی بہادر بہن ہے میرے حسین دی جن نہ مدینے وچ حسین نو کلیاں چھڈیا ہے نہ کربلا وچ حسین نو کلیاں چھڈیا. مسلمانوں تیرے تے میرے امام نے فرمایا سیدہ زینب نو کہ سیدہ اج وسدا مدینہ چھڈن دا ویلا آ گیا ہے. اج مدینے نو چھوڑنے دی کڑی آ گئی ہے. مدینہ چھڈن دا ویلا آ گیا ہے. بہن تو کر دی تیاری کر میں باہر دی تیاری کرنا. تیرا تے میرا سونا رسول باہر دی تیاری کر رہے ہیں. غازی عباس تیاری کر رہے ہیں. شہزادہ علی اکبر تیاری کر رہے ہیں. سیدہ زینب پاک اندر تیاری کر رہی ہیں. تیرا تے میرا نبی لگ گئے اپنے نانے دے روزے تے جان. تے سیدہ فرماندیاں نے ویرا کدھر چلے ہیں؟ تیرا تے میرا امام فرماندہ پہنا میں آخری واری نانے نو سلام کراں. آخری واری اپنے نانے نو سلام کراں. تیرا تے میرا سونا رسول تے سونے رسول دا سونا نواسا حسین کہ نانے دے روزے تے گیا ہے نا اکھاں وچ اتھرو آئے نے. نانا تیری امت اج تیری آل نال کی کم لگی ہے. اج تیرا وسلا مدینہ چھڈن دا ویلا آ گیا ہے. مسلمانوں گھر بنایا ہوئے نا گھر وسایا ہوئے تے چھڈ کے شہر ٹر جائیے تے جدو گھروں نکلی دا نا تے ٹاواں نکل جاندیاں نے اتھرو نکل جاندے نے. پتہ بھی ہوندا ہے کہ اپنے ویڑ ہے جدو مرضی دل کرے واپس آ جانا ہے. پاویں دن وچ 3 چکر لا لو 2 چکر لا لو 1 لا لو اپنا کار ہے اپنی مرضی نال جا رہے ہیں. پھر بھی وسدا ویڑا جدو چھڈ کے نکلیے نا اکھاں وچوں اتھرو آوندے نے. کڈا حوصلہ ہے حسین دا. جاندا ہے کہ مدینے نو آباد کرن والا بھی حسین ہے. بھئی حسین دے نانے نے مدینہ آباد کیتا ہے نا. مدینے نو کون جاندا سی؟ جنی دیر مدینے دی نسبت میرے نبی نال نہیں سی مدینے نو کوئی نہیں سی جاندا. تے جدوں نسبت حضور نال ہوئی ہے تے پھر یسرب تو مدینہ بن گیا ہے. ہن حسین جاندا ہے کہ وسدا ویڑا چھڈ کے جا رہے ہیں موڑ اس ویڑے اندر نہیں آنا. کنا صابر ہے میرے نبی دا حسین. نانے دے روزے تے گئے نے تے جا کے دعا کیتی ہے. راوی لکھ دینے کہ رسول اللہ دے روزے وچوں جواب آیا ہے. رسول اللہ دے روزے وچوں جواب آیا ہے اللہم آت الحسین صبرا و اجرا. یا اللہ میرے حسین نو صبر بھی دئی میرے حسین نو اجر بھی دئی. نانے نے دعا دیتی ہے حسین نو تے حسین رسول اللہ دے روزے تو اٹھے نے تے اپنی امی جان دی قبر انور تے گئے نے. جا کے حسین ماں دی قبر تے روئے. قبر وچوں آواز آئی ہے حسین پریشان نہ ہو کتھے تیری شہادت ہوئے گی نا اتھے گودی سیدہ زہرا دی ہوئے گی. جتھے تو گرے گا اتھے گودی سیدہ زہرا دی ہوئے گی. مسلمانوں ایک عجیب بات ہے کہ جدو بھی کربلا دی داستان شروع کریے سیدہ تے وسط تیرہ تے گل کریے سیدہ دی شہادتہ دی گل کریے تے اکھاں نم ہو جاندیاں اکھاں نم ہو جاندیاں نے. اس لیے تے شاعر آندا جدو سنیے قصہ کربلا سیدہ تے وسدیا تیراں دا حبدار دی اکھ وچوں ہنجواں دا سیلاب ضرور آ جاندا اے. حبدار دی اکھ وچ ہنجواں دا
جنہیں بسدا مدینہ چھڑیا ہے، او حسین جنہیں بسدا ویڑا چھڑیا ہے۔ مسلمانوں کی تو میرا حسین نامے دے روزے تو ہو کے امی جان دی قبر تو ہو کے واپس آئے لے آتے سیدہ زینب نے فرما دینے سیدہ اعلان کرو کون کون جا رہے آئے، کون کون مدینے بچ رہ رہے آئے۔ مسلمانوں جلدی تختی پہ گلہ لکھے آئے۔ سیدہ زینب پاک فرمانیاں نے ویرا تسی ارشاد فرمانے کہ کون کون حسین دے نال جا رہے آئے، کون کون مدینے رہ رہے آئے۔ میرے حسین فرمانے نے زینب میرا اکبر بھی گئے گا، میرا اصغر بھی گئے گا، تیرے اولو محمد بھی جان گے، میرے حسن دا قاسم جائے گا۔ مسلمانوں میرے نبی دے مرید جان گے، حسین دے پتیجے جان گے، سیدہ شہر بانو جان گیا، سیدہ سکینہ پاک جان گیا۔ جدو میرے حسین نے نالے لے زینب پاک فرماندیاں نے ویرا انہوں کنے آکھا تو نہیں جانا، جیڑی علی اصغر دے جھولے نال کپڑے پڑ کے بیٹھی ہے، جیڑی تیاری کر کے بیٹھی ہے، جیڑی اصغر دے جھولے نال بیٹھی ہے۔ میرے امام آدھے نے زینب سغرا لکھے دے، سغرا تو مدینے رہنا ہے، تو کربلا نہیں جانا۔ سیدہ زینب فرمانیاں نے ویرا میں کیویں آکھاں، سغرا سوال کرے گی پھپھو اماں اگر سکینہ جا سجدی ہے، اگر شہربانو جا سجدی ہے، اگر سیدہ زینب جا سکدیاں نے، اگر 6 مہینے دا اصغر جا سکدا ہے، سغرا کیوں نہیں جا سکدی؟ میرے امام فرماندے نے کہنا کہہ دینا۔ سیدہ زینب فرمانیاں نے ویرا سغرا اکبر نال پیار کر دی ہے، سغرا اکبر نال پیار کر دی ہے۔ ویرا اکبر دی ڈیوٹی لا دے، بہن نو آکھو تو نہیں جانا۔ اور مسلمانوں بہناں نو ویرا نال پیار دے لے، ویرا نو بہناں نال پیار دے لے۔ شاعراں دا شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بہنا، اور شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بہنا، اور جس بہن دا ویر نہ کوئی انہیں کی دنیا کھولنا، اور جس بہن دا ویر نہیں کوئی انہیں کی دنیا کھولنا۔ میرے حسین فرما کر اکبر یا سغرا دے کول چلا جا، بابا سغرا نو کی آکھاں گا؟ میرے حسین فرما دینے اکبر سغرا تیرے نال بڑا پیار کر دی ہے، سغرا تیرے نال بڑی محبت کر دی ہے۔ اور مسلمانوں تاریخ دیا کتابوں گوالے سغرا نو اکبر نے پالے آئے، سغرا نال اکبر دا پیار ہے۔ اکبر جدو ویڑے پار جانا ہے، سغرا واضح دے دی ہے، ویرا کدو آئے گا، ویرا کدو آئے گا؟ اکبر میرے پہلا نماز پڑھن جا رہا وا، سودا لین جا رہا وا، مدینے دی گلی وچ جا رہا وا، بابا
آکھے گی ویرا کدو آئے گا میرے حسین میرے اکبر وعدہ نہ کری ساڈے اور دا پتہ اللہ کولے وعدہ نہ کری ساڈے اور دا پتہ اللہ کولے ہن علی اکبر سیدہ صغرا دے کول گئے نے جا کے آندنے پیڑا سکینہ جا رہی ہے اصغر جا رہا ہے تیرا ویر اکبر جا رہا ہے اولا محمد جا رہے نی پیڑا قاسم پہ جاتا ہے نی پیڑا حسین پہ جاتا ہے لیکن تیرے جان بھی اجازت کوئی نہیں تو مدینے میرا ہے سورا نے ننے ننے ہاتھ جوڑے لے پیڑا آلے جملے سنے آگے کیا آلے جملے دل دی تختی پہ لکھے آگے سورا آندھیے ویرا دس میں کلیے تھے کی کراگی حسین آندھنے اکبر سغرا لے آئی کبھی اممہ دا بیڑا صاف کرے گی کبھی نانے دے روزے پہ جائے گی کبھی اممہ دی قبر پہ جائے گی مسلمانوں کیسا مل رہے ننی سمرانو حسین کلیا مدینے چھن چلے آئے اور جدو جان دا ویلا آیا ہے سیدہ سغرا 6 مہینے دا اصغر ننا جی اصغر پیارا جی اصغر جنہ کل پتر نے پتر آیا لے کنا سونا حسین دا اصغر سغرا آندیاں نے اماں ایک واری منو اصغر چوا دے میں اصغر نال پیار کر لواں میں اصغر نال کھیل لواں میں اصغر نو سینے لا لواں کتاباں گوالے راوی لکھ دے نے جدو سغرا دے ہاتھ علی اصغر دے جسم نال لگے لے سغرا نے ہاتھ پیچھا کیتے لے شیر بنوالیاں نے سغرا ہن چک دی کیوں لے سغرا نے امی مینوں بخار میں نہیں چاہتی میرے جسم دی گرمی اصغر لگ جائے میں نہیں چاہتی میرے تکتے ہاتھ اصغر نو لگ جان تقدیر مسکرائی آئے گی نسورا تو تے گرم ہاتھ نہیں پہلا دی اس اصغر تے تکی ریت نے پڑے انہیں کربلا دی گرم ہوا چلنی ہے انہیں تکی ریت نچلے بنائے مسلمانوں میرے حسین چلے لے کی دے سر پہ ہاتھ رکھے آئے تے سائم چشتی لکھ دے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربلا دا شاہ سوار تریا گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربلا دا شاہ سوار تریا تریا کوئی نہیں کرانو چھٹ میں فاطمہ دار ماں انوار تریا تے اے تے جگر حسین دا جان دائے اور کیویں بچی نو دے کے پیار تریا مسلمان تہجد دا ویلا شبان دا مہینے تہجد دا ویلا
سواریاں تیار نے اے مدینے دے سردار اج مدینہ چھوڑ کے جا رہے نے وسدا مدینہ چھڈ کے جا رہے نے لوگ دیواراں تے چڑھ چڑھ ویندے نے ویکھو نانے دے کنیاں تے سواری کرنا لا اج مسافر بن کے پیا جاندا وے ویکھو نانے دے سینے تے کھڈن والا اے نانے دے کنیاں تے بیل والا اے نانے دے ناز اٹھان والا نانے دے لباں نوں چوسن والا اے نانے دے سینے لگن والا مدینے دا وارث حسین اج مسافر ہو کے پیا جانا ہے تے سائن چشتی آندا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے گھر لٹا کے نبی کا نواسا گھر لٹا کے نبی کا نواسا رب کے دیدار بچانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو بستہ مدینہ سیدہ نے جدو چھوڑیا نا مسلمانوں ہورا دیا چیخاں نکلیاں ہون گیاں کتاب اندر نہیں میرا وجدان کہندا ہے فرشتے بھی حیران ہوندے ان کے واہ مولا اپنے یار دی آل نو گھروں پہ گھر کر دیتا ہے کربلا وال ٹور دیتا ہے مسلمانوں 8 ذوالحج نو مکیو سید چلنے تے 2 محرم نو کربلا پہنچے ہے تیرا تے میرا حسین 2 محرم الحرام کربلا دی ترتی تے ڈیرے لائے نے حسین نے 3 بھی گزر گئی 4 بھی گزر گئی 5 بھی گزر گئی 6 بھی گزر گئی یہ تو 7 محرم الحرام دا دن آیا نا تے لائنہ نے تیرے تے میرے حسین دا تے حسین دے بچیاں دا پانی بند کر دیتا ہے 7 محرم الحرام نو پانی بند کر دیتا ہے تے آوازہ کی آ رہی ہے حسین بیعت کر لے نہیں تے بچے پیاسے مر جان گے حسین بیعت کر لے جوان شہید ہو جان گے تو حسین دا ایک کی جواب سی بیعت کرنی ہوندی تو وسطہ مدینہ حسین چھڑ کے کربلا نہ اگر بیعت کرنی ہوندی تو مکے دا طواف چھوڑ کے حسین کربلا نہ ہوندا کوفے اندر حسین دا سفیر مسلم بن عقیل شہید نہ ہوندا کوفے دیاں گلیاں وچ نس نس کے مسلم دے بچیاں دے پیراں وچ زخم نہ ہوندے مسلم دی جوڑی شہید نہ ہوندی حسین سب کچھ چھڑ کے اگر آگے ہے نا تو بیعت کرنا نہیں آیا بلکہ نانے دا دین بچاون آیا ہے 8 محرم گزرے ہے سید پیاسے نے لیکن تیرے تے میرے امام نے بیعت واسطے ہاں نہیں کی تھی 9 محرم دی سویر ہو گئی مسلمانوں 9 محرم میں گزری ہے 9 اور 10 دی درمیانی رات آ گئی ہے جڑی پس منظر میں پیش کرنا چاہنا دعا کرو کہ میں جو پڑھنا چاہنا میں پڑھ جاں رب کعبہ دی قسم ہے اس سیدہ دی شہادت پڑھنے واسطے پتھر دا دل ہونا چاہیے پتھر دا دل سینے میں ہوے تاں شہادت پڑھی جاندی ہے مگر نہ نہیں لیکن اگر اسی نڈھال ہو کے شہادت بیان کریے تو اسی بیان نہیں کر سکتے اسی دل نو پتھر بنا کے پڑھنا ہے لیکن تسی اکھاں وچوں اتھرو بہا کے دسنا ہے کہ حسین دی محبت لے کے بیٹھے حسین دا پیار لے کے بیٹھے ہو گرامی قدر احباب 9 اور 10 دی درمیانی رات آئی ہے تیرے تے میرے امام نے سارے نو بلایا ہے فرمایا آکھیا جنا کہ سانو حسین نے دسیا نہیں سی جو 10 محرم دا سورج طلوع ہوے گا نا تو سب کچھ قربان ہو جائے گا تواڈے وچوں جڑا واپس جانا چاہندا ہے چلے جاؤ حسین تواڈے تے راضی ہے حسین کسے تے بھی ناراض نہیں کتاب اندر آندا ہے 3 مرتبہ تیرے تے میرے حسین نے چراغ نو جلایا ہے تے 3 بار حسین نے چراغ نو بجھایا ہے روشنی سی حسین نے فرمایا اگر میری اکھاں دے سامنے نہیں جانا چاہندے میں چراغ بجھانا اندھیرا کرنا چلے جاؤ تھوڑی دیر چراغ بند رہے ہے یہ تو پھر شہزادہ علی اکبر نے چراغ جلایا ہے نا کوئی بھی نہیں گیا سارے موجود نے
کوئی بھی نہیں گیا، سارے موجود نے۔ پھر شہزادہ علی اکبر نو تیرے تے میرے امام نے فرمایا ہے اکبر چراغ بجھا دے۔ شہزادہ علی اکبر نے چراغ بجھایا ہے۔ پھر جدو چراغ جلایا ہے کوئی بھی نہیں گیا۔ حسین اسی تینوں چھڈن نہیں آئے، اسی تے تیرے تو اپنی جاناں دے نذرانے پیش کرنا ہے۔ سخی حسین نے بھی پھر ادھار نہیں کیتا، فرمایا آؤ وارو واری آؤندے جاؤ تو جنت وچ اپنے اپنے محل ویندے جاؤ۔ لجپال دا نواسا ادھار نہیں کریندا، لجپال دا نواسا ادھار نہیں کریندا۔ حسین نے فرمایا آکھیا جنا کہ حسین نے ادھار کیتا سی، اگر تسی حسین نال وفا کیتی تے ایتھے جنت وچ اپنے اپنے محل ویندے جاؤ، جدو حشر دا میدان ہوے گا اے کوٹھا تواڈے نامے لگ گیا ہوے گا۔ اے حسین دی عطا ہے۔ اس تو بعد گرامی قدر احباب تیرے تے میرے حسین نے ساری رات حسین دے خیمے دے وچوں قرآن دی تلاوت دی آواز آندی رہی ہے، اور اصل حسینی بھی ہوئے جڑا قرآن دی تلاوت کردا ہے، جڑا قرآن نال محبت کردا ہے، جن نے کدی قرآن ویکھیا نہیں، قرآن چمیا نہیں، قرآن پڑھیا نہیں، قرآن سنیا نہیں، او بندہ اٹھ کے آکھے میں حسین دا مانی ہاں تو بھی مننے وچ گل نہیں آوندی۔ حسین تے قرآن نو سینے نال لا کے رکھیا ہے۔ ایک ایسا حسینی ہے جڑا قرآن تو جدا ہے پھر بھی آندا ہے میں حسینی ہاں۔ ایک ایسا حسینی ہے جن نے کدی نماز نہیں پڑھی تے نعرے لا کے آندا ہے میں حسینی ہاں۔ وہ جڑا حسینی ہے نہ نماز دا غافل ہو سکدا ہے نہ قرآن دا تارک ہو سکدا ہے۔ حسینی قرآن بھی پڑھدا ہے تے نماز بھی پڑھدا ہے۔ اور تیرے تے میرے امام قرآن دی تلاوت کر رہے ہیں، خیمے میں قرآن دی تلاوت دی آواز آ رہی ہیں، قرآن پڑھدے پڑھدے امام نے لایا قرآن سینے نال تے نظر کیتی ہے مدینے وال، نظر کیتی ہے مدینے وال، قرآن لایا سینے نال تے کربلا وچ جڑی ہوا چلدی پئی ہے نا، تیرے تے میرے امام نے پیغام دتا نہیں ہوائے میرے نانے دے روزے تے جائیں تے حسین دا سلام لے کے جائیں، میرے نانے دے روزے تے جائیں تے سلام لے کے جائیں۔ آندے ہون دے آکھی سونے نوائے نی جے تیرا گزر ہووے، آکھی سونے نوائے نی جے تیرا گزر ہووے، میں مر کے بھی نہیں مردا، میں مر کے بھی نہیں مردا، آقا دی نظر ہووے۔ میرے حسین نے ہوا میں پیغام دیتا ہے تو دعا کر دینے نانا جی اگر امتی پکارے مدد کرنے آ جانے ہو، اگر کوئی غریب واجہ مارے مدد کرنے آ جانے ہو، اگر جامی رڑدا آئے گا انہوں اور بھی نہیں دیو گے، اپنی زیارت کرا دیو گے۔ اگر حسین بھی دعا پیا کر رہے نانا کربلا تے حسین دیدار کرا رہے، کدو میرے حسین نے دعا کی ہے مسلمانوں کتابیں اندر آندے حسین دی اکھ لگی ہے، کدو تیرے تے میرے حسین دی اکھ لگی ہے، او گئی ہے میرے حسین نانے دی زیارت ہوئی ہے۔ ایک باری میرا حسین مسکرائے، ایک باری میرے حسین دی اکھاں وچوں آنسو آئے نے۔ سیدہ زینب خیمے میں کھلو کے پیا ویندیاں نے، جدو پین ویر دے کول آئیے آ کے آندی ہے ویرا لکائی نہ چھپائی نہ، جو دیکھے اج اپنی پین نوں بھی سنا دے۔ تیرا تے میرا امام فرماندا پینا دعا کیتی ہے نانا کرم کرنے آ گیا ہے، مسلمانوں رات بیتی ہے رات گزری ہے، جدو فجر دا ویلا ہویا ہے میرے امام نے اپنے جمال علی اکبر نو آواز ماری ہے، فرمایا علی اکبر بیٹا جی بابا حکم ہوے، فرمایا آ جا وضو واسطے پانی تے کوئی نہیں
मुसलमानों हत्थां नूं मिट्टी लाइए लबां नूं मिट्टी लाइए जिन्हां नूं तयम्मुम दा तरीका आउंदा जानवे अपने नक नाल मिट्टी लगाइए चेहरे पे मिट्टी लगाइए बाजुआं ते मिट्टी लाइए मुबारक कदमां ते मिट्टी लाइए ओए मिट्टी नाल तयम्मुम करन वाला कोई होर नहीं है अली दा पुत्रा है नबी दा पोतरा है हम शक्ल मुस्तफा हुसैन दा जवान हुण जो तयम्मुम फरमाया है अली अकबर मेरे हुसैन दे कोल आए ने हुसैन फरमांदे ने मेरे जवान जी बाबा हुक्म होवे फरमाया अज करबला दे टिप्पे ते हुसैन नु आखिरी अजान सुना दे मुसलमानों अली अकबर ने अजान पढ़ी है हुसैन ने नमाज पढ़ाई है गल ये नहीं करना चाहता वेला गुजरे है वक्त गुजरे है जो मैं पेश करना चाहता हूँ तेरे पे मेरे इमाम इमाम हसन मुश्तबा दा शहजादा जनाब कासिम जनाब अमीर कासिम उम्मे फरवा दा पुत्र हसन दा लाल ज़हरा दा पोतरा नबी दा पोतरा हुसैन दे खैमे दे अंदर आए अगर अखा में तो अथरू आ गए तो कबूलियत हो जाएगी मुसलमानों जब पुत्र पैदा होंदे ने मापे चाल करदे ने बाप उड़ीकदा जवानों के मेरा सहारा बनेगा जवानों के मेरी मदद करेगा जवानों के मेरा हाथ बढ़ावेगा मामा उम्मीद रख दिया ले मेरा जवान होएगा सिर पे सेरे बनना गया जवान होएगा पुत्र नु लाड़ा बनावा गया लेकिन कैसे सैयद ज़ादे ने करबला दा मैदान किताब अंदर आउंदा 14 16 या 18 साल दी उम्र जनाब कासिम मेरे हुसैन दे खेमे विच गए ते जाके आंदे ने या मौला हुसैन मेरे हुसैन फरमांदे ने आ कासिम किधर आए कासिम ने हाथ जोड़े ने तारीख दिया किताबां गवाह ने हसन दे पुत्र ने मेरे इमाम ने फरमाए हुसैन बादशाह इजाजत ले आया इजाजत दे दे कासिम करबला दे सीने पे जाना चाहता है कासिम मक्तल अंदर जाना चाहता है कासिम करबला दे मैदान अंदर जाना चाहता है मेरे हुसैन फरमांदे ने ना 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 तू मेरे वीर दी आखिरी निशानी है तू मेरे भाई दी आखिरी निशानी है ते मियां साहब फरमांदे ने भाई भाइयां दे दर्द वंडावे ते भाई भाइयां दिया बावा बाप सिरे दा ताज मोहम्मद तो मावा ठंडी कासिम तू मेरे हसन दी आखिरी निशानी है बड़िया गल्लां हो या बात लंबी ना हो जाए मेरे इमाम दे कासिम फरमांदे ने सखी हुसैन 4 साल दी मेरी उम्र सी मेरे बाबा हसन ने एक तवीज मेरे गले अंदर पाया है ते नसीहत फरमाई है कासिम जदों औखा वेला आवे जदों मुश्किल वेला आवे जदों औखियां घड़ियां आ जान गले विचों तवीज उतार के तवीज पढ़ लई
گلے وچوں تعویذ نکال آئے نکال کے تعویذ پڑھے آئے پڑھ کے تعویذ حسین پاک دے خدمت اندر پیش کیتا ہے تے عرض کردے نے یا حسین اے تعویذ میرے گلے وچ رہیا لیکن بابا نے پیغام تواڈے نام لکھیا ہے اُتے لکھیا کی ہے اوے حسین ویرا جدو نانے دے دین تے اوکھا ویلا آ جائے جدو نانے دے دین تے اوکھیاں کھڑیاں آ جائے جدو نانے دے امتی نبی دی آل تے ظلم شروع کر دے میرے قاسم نو تیار کر دئی میں بھی شہید دا باپ بننا چاہنا میں بھی شہید دا بابا بننا چاہنا مسلمانوں کلیجے پہ ہاتھ رکھے آجے آج کسے دے جوان پتر میں سٹ لگ جائے ماں پہ پریشان ہوئے ماما نو نیندر نہیں پہنی باپ نو نیندر نہیں پہنی آج پتر باہر نے ملکان ٹورنے پتہ ہی ہوندہ ہے مڑ آ جائے گا سال بعد آ جائے گا 2 سال بعد آ جائے گا پھر بھی کدو پتر ٹر دینے ادو ماں پہ رو دینے دیکھو حسین دا کڈا جگرا ہے جوان قاسم دا خط پڑھا ہے میرے حسین نے قاسم نو تیاری کروائی ہے جناب قاسم اماں دے حجرے اندر گئے تے مایا دیے وے پترا جدو تو پیدا ہویا ہے جدو تو بچپن پایا ہے لڑکپن پایا ہے وے قاسم تو ٹرنا سکھیا ہے میں تیرے جوڑے بنانے شروع کی تیلے جوڑے بنا دی رہیا پتر دی شادی کرانگی قاسم آ کپڑے پائے گا قاسم دی شادی کرانگی آ کپڑے پائے گا وے میرے قاسم ایک والی مانو لاڑا بن کے وفا دے کلا سوڑا لگ رہا ہے مسلمانوں کیڑے جملے پیش کرا کیڑے جملے دیا کتنا حوصلہ مادا کتنا صبر مادا جوان سامنے کھلوتا ہے مایا دی پترا لاڑا بن کے وخا دے کیونکہ ماں جان لیے قاسم چلے آئے مڑ نہیں آنا قاسم چلے آئے مڑ نہیں آنا تاریخ دیا کتابہ گوانے خاک کربلا اٹھا کے دیکھو کتابہ اندر آندے قاسم نے جوڑا پایا مایا دیے پترا اے دے تو جا پا کے رکھاؤ تو جا پائے تریجا پا کے رکھاؤ کتابہ اندر آندے امام نے جوڑے بدلے لے جدو امام حسن علی تلوار شہزادے قاسم نے ہاتھ اندر آئی ہے ماں نے پتر نے سینے لائے ماما جدو پترا نے سینے لائے مسلمانوں پترا نے سکون آ جانے ماما نے چین آ جانا ہے لیکن جدو قاسم دی ماں نے جناب قاسم نے سینے لائے تو نصیحت کر دیا نے پترا علی دا پوترا ہے ماں دے دودھ دی لگ رکھی وے قاسم کنڈ تے تیر نہ کھائی اور قاسم کنڈ تے برشیا کھائی قاسم کنڈ تے زخم نہ کھائی قاسم سینے تے وار چل لے میں سمجھا گی میرے دودھ دا مل پہ گیا ہوں امام حسن دا بیٹا بات لمبی نہ ہو گئے مسلمانوں کربلا دے میدان اندر گئے یزیدیاں دی آواز آئی ہے
ساتھ بول گئے، شمر لائن بول گئے، کون جائے گا قاسم دے مقابلے اندر؟ یزیدیاں دے لشکر کی آواز آندی ہے، انہوں آب نہ سمجھے آجے ایدیاں رگاوے جو علی دا خون ہے، انہوں آب نہ سمجھے آجے ایدیاں رگائے اندر علی دا خون ہے۔ کتاب آیاں نے زرکن ایک یہودی لشکر اندر ایسا بن گئے جڑا کلا سما دا مقابلہ کرے آئے، انہیں آکھیا میں اپنا پتر ٹوراں گا، انہیں پہلا پتر ٹوریا میرے امام نے ٹکڑے کیتے نے، دوجا ٹوریا ٹکڑے کیتے نے، تیجا ٹوریا ٹکڑے کیتے نے۔ آپ یزیدی جذبات اندر آئے، جذبات اندر آئے کہ سواری تے سوار ہوئے، جدو میرے امام دے کول آئے، میرے امام فرماندے نے بڑا بڑا بن کے آئے، تینوں تے پتہ ہی نہیں جنگ دا اصول کیے، جنگ دا قانون کیے، تیری سواری دی تے رکاب ہی ٹھیک نہیں ہے۔ ہن جدو نے تھلے ویکھیا ہے اوتر خیمے وچ سیدہ زینب اپنے لال نو پیاں تکدیاں نے، اوتر میرا حسین قاسم دی جنگ پیا دیندا ہے، مسلمانوں جدو اوندے دی ٹکڑے کیتے لے، میرے حسین مسکرائے لے، غازی حسین دے خیمے اندر آئے لے، تے آگے فرماندے نے یا حسین دیکھو تواڈے بھتیجے نے کیویں یزیدیاں دے ٹکڑے کیتے نے۔ ادھروں آواز آیا جاؤ کلا کلا نہ جاؤ، ایدیاں لگانے کے علی دا خون ہے، ایدیاں لگانے کے نبی دا خون ہے، اوے علی دا پتر ہے، نبی دا پتر ہے، اوے چار چفیروں پہرا پالو، مسلمانوں ماں تک دیئے گرد اڑ دیئے، قاسم دے سینے تے وارندہ ہے، قاسم آواز دے دنے ادری کنی یا حسین، اے میرے حسین مدد لے آیا، منو اٹھا لو، میرے حسین شہزادے قاسم نے اٹھایا، آخری شان مسلمانوں جدو میرے امام شہزادے قاسم نے لے کے خیمے اندر گئے نے، ماں نے واویلا نہیں کیتا، ماں نے چیخا نہیں ماریاں، ماں نے واویلا نہیں کیتا، فرمایا مالکہ تیری امانت سی تیرے کول ٹر گئی ہے، لیکن حشر والے دن آکھن والی تے بنا گی نا میں قاسم دی ماں ہاں۔ جدو شہزادہ قاسم دا لاشا خیمے دے اندر گیا ہے نا، آخری بات سماعت فرما لو، تو سیدہ زینب پاک نے اپنے دوواں لالاں نو اون تے محمد نو ٹوریا ہے، جو اپنے ماموں کو اجازت لے کے آؤ، ننے ننے نے اون تے محمد شہزادے نے سیدہ زینب پاک دے پتر نے سیدہ زینب دے بانجے نے امام حسین دے، تو جدو ننے ننے شہزادے حسین پاک دے کول گئے نا، تو امام حسین نے جدو اپنے بانجے نو ویکھیا، فرمایا پتر کدھر آئے ہو؟ مامو جان سے اجازت لینا آئے ہیں۔ میرے حسین فرماندے نے بیٹا میں تو انہوں قربان کرنے واسطے تے کربلا نہیں لے کے آیا، اگر تو انہوں قربان کروانا ہوندہ تے قاسم کیوں جاندہ، اگر تو انہوں قربان کروانا ہوندہ تے ہور دا پتر کیوں جاندہ، اگر تو انہوں قربان کروانا ہوندہ تے ہور کیوں جاندہ۔ تو شہزادے ہو ابو بکر بن علی بھی چلے گئے، عمر بن علی بھی چلے گئے، عثمان بن علی بھی چلے گئے، علی دے پتر بھی شہید پہ ہوندے نے، علی دے پوترے بھی شہید پہ ہوندن، علی دے توترے بھی شہید پہ ہوندن، فرمایا میں اجازت نہیں دیاں گا۔ شہزادے کی تو واپس گئے نے نا، تو سیدہ زینب فرماندیں اجازت لے آئے ہو، اون تے محمد بولن تے بول کے فرماندن امی جان مامو جان نے اجازت نہیں دیتی، تے پاک پرا دی پاک پہن عظیم حسین دی عظیم پہن نے برقع پایا ہے، اپنا خیمہ چھوڑے ہے، تے حسین دے خیمے اندر چلی گئی ہے، پیچھے پیچھے ننیاں نو لگایا ہے، آؤں تے محمد پیچھے پیچھے اپنی ماں دے گئے نے، تے جدو سیدہ زینب گئیاں نے نا حسین دے خیمے اندر،
تے میرے حسین فرماندن پینا کیویں آئی ہیں؟ سیدہ زینب فرماندیاں نے ویرا کچھ منگن آئی ہیں، کیونکہ پینا نو پراواں تے بڑے مان ہوندے نے، ویرا تے پینا نو بڑے مان ہوندے نے، تے میرے حسین فرماندن پینا پانی نہ منگی، اج حسین تینوں پانی نہیں دے سکدا۔ سیدہ زینب پاک فرماندیاں نے ویرا میں پانی لین نہیں آئی، تے زینب بولو نہ کی کرن آئے ہو؟ تے سیدہ زینب فرماندیاں نے ویرا پچھو دوواں شہزادیاں نو اگے کیتا، اب میری دولت پہ اوینا ہے؟ ہاں پینا بینا ما پیا۔ فرمایا ویرا میرے انہاں دوواں شہزادیاں نو کربلا جان دی اجازت دے دے۔ میرے حسین فرماندے نے زینب تیرے پہلے حسین تے بڑے احسان نے، کیوں ننے ننے پترا نو قربان کروانا چاہنی ہے؟ تو سیدہ زینب فرماندے نے ویرا کہ تو حشر دا میدان ہوئے گا، سیدہ فاطمہ آکھے گی میں حسن شہید دی ماں ہاں، میں حسین شہید دی ماں ہاں، ام فروا آکھے گی میں قاسم شہید دی ماں ہاں، اکبر دی اماں آکھے گی میں اکبر شہید دی ماں ہاں، اصغر دی ماں آکھے گی میں اصغر شہید دی ماں ہاں۔ اے امام مسلم بن عقیل دے چوڑی جڑی قربان ہوئی ہے انہاں ننھیاں پتراں دی آن تے انہاں ننھیاں بچیاں دی 6 تے 9 سال دی عمر والے جڑے شہید ہوئے نے، ماں آکھے گی میں انہاں دی ماں ہاں، تے ویرا حشر والے دن میں بھی تے آکھن والی بنانا میں آن تے محمد دی ماں ہاں جن نے دوویں حسین تو وار چھٹ، میں آن تے محمد دی ماں ہاں جن نے دوویں حسین تو وار چھٹن۔ آخری لمحات نے میرے جملیاں دے مسلمانوں حسین فرماندن پینا اوکھے ویلے منگی آئی تے حسین کو لکی منگی آئی۔ مسلمانوں میرے امام نے اجازت دیتی ہے سیدہ زینب پاک جوڑیاں نو لے کے دوواں شہزادیاں نو لے کے اپنے خیمے دے اندر گئیں۔ کتاباں دے اندر ہوندا ہے کہ سیدہ نے اپنی چادر دے 2 ٹکڑے کیتے، ایک ٹکڑا اون دے سر تے پگ بنی ہے، ایک ٹکڑا محمد دے سر تے پگ بنی ہے۔ سیدہ زینب تے کڈے حوصلے والی ماں ہے، مسلمانوں کڈے حوصلے والی ماں ہے، پتر نو کنڈا چبے تے ماواں نو تکلیف ہوندی ہے، تے اے او سید زادیاں نے جڑیاں جاندیاں نے کہ پتراں نے جانا ہے تے خنجر لگنے نے، پتراں نے جانا ہے تے تلواراں لگنیاں نے، پتراں نے جانا ہے تے تیر لگنے نے، پتراں نے جانا ہے تے پرچھیاں لگنیاں نے، تے پھر ہائے نہیں کیتا، ڈولا نہیں ماریا، نالے سینے لا کے ٹور دیاں نے، نالے دعا دے کے ٹور دیاں، نالے سینے لا کے ٹور دیاں، نالے دعا دے کے ٹور دیاں۔ تاریخ دیاں کتاباں بھریاں پیاں نے، کسے کتاب اندر بھی نہیں آیا کہ حسین نے پتر ٹورے ہون تے آکھیا ہوئے کہ جاؤ جنگ کر کے واپس آیا جے، زینب نے پتر ٹورے ہون تے آکھیا ہوئے جنگ کر کے واپس آیا جے، قاسم گئے ہون تے ماں نے آکھیا ہوئے جنگ کر کے واپس آیا جے، جتنے بھی گئے نے سائیاں نے یہ نہیں فرمایا واپس آیا جے، جتنے بھی گئے نے یہی فرمایا نانے دے دین تے مٹ جایا جے، نانے دے دین تے شہید ہو جایا جے۔ مسلمانوں آخری بات سیدہ زینب پاک دے دوویں شہزادے آن تے محمد اپنی امی دے خیمے اندر نے، ماں نے چادر دے 2 ٹکڑے کیتے نے کیونکہ ایہو شرط سی نانے دا دین رہ گئے، او دی آن رہ گئے، او دی شان رہ گئے، لٹی گئے پانے چوک حسین والی پر زندہ نانے دا دین اسلام رہ گئے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ جنہ دیا لگانے جو علی دا خون چل رہا ہے، جنہ دیا لگانے جو علی دا خون جاری ہے، کون علی ہے؟ 39 دن خیبر دی جنگ ہوندی رہی ہے لیکن جنگ فتح نہیں ہوئی۔ جدو رات دا ویلا ہویا ہے میرے نبی فرماندے نے میرے غلاموں صبح میں انہوں علم دیاں گا جڑا رب دا بھی پیارا ہے، رب دے یار دا بھی پیارا ہے۔ میرے ویر میرے سامنے بیٹھے ہیں، آپ کی فرمائش تے جملہ میرے ذہن اندر آئے، فرمایا علم انہوں دیاں گا جڑا رب دا بھی پیارا ہے، میرا بھی پیارا ہے۔ فرمایا صحابہ اے پرچم صبح
عشق بارے ہر نظر حضور دے چہرے والے پہ تکدی ہے ہر بندہ سوچی پیا ہویا ہے کہ حضور دی زبان میں جو کندہ نام آئے گا لیکن گدے سارے خاموش نے میرے نبی نے اپنے لبے یوں ہاں کھولے نے لبے یوں ہاں کھول کے میرے نبی فرما دینے صحابہ میرا علی کتھے وے صحابہ میرا علی کتھے وے صحابہ عرض پیش کر دینے سونا علی دیا تے اکھاں دکھ دیا نے علی دیا تے اکھاں بیمار نے میرے نبی نے فرمایا اے علی نو بلانا تواڈا کم ہے اکھاں ٹھیک کرنا مدینے والے دا کم ہے ہن کیوں مولا علی آئے نے بات لمبی نہ ہو جائے میرے نبی نے اپنا لواب لگایا اکھاں تے علی حیدر قرار جوش اندر آئے نے ان کون علی ہے ادھر ہزاراں دا لشکر جدو علی تے نظر پئی ہے رب کعبہ دی قسم کتابہ گوانے راوی گوانے دلیلہ میں پیش کر لئی تیار ہوں جنہیں حوالے آنکھوں بخان لئی تیار ہوں جدو علی نے للکار ماری ہے ادھر سارے کافر کم گئے نے سارے کافر ہل گئے نے کتاب اندر ایک بندے نے خیبر دا بوا نہیں ڈکیا دو بندے نے بوا نہیں ڈکیا کتنی تعداد اندر ہی کافراں نے خیبر دا بوا بند کیتا ہے اور کدھرے علی اندر نہ آیا لیکن جان دے نہیں جڑا رب دا شیر ہے جڑا رب دا شیر ہے جڑا شیر خدا ہے حاجت روا ہے مشکل کشا ہے حل عطا ہے علی مرتضی ہے اور جدو میرے پیر علی آئے نے ادھر سینکڑوں تعداد اندر بوے نو ٹھنگ کے کھلوتے آئے نے میرے علی نے انگلی دا اشارہ کیتا ہے میرے علی نے ہاتھ دا اشارہ کیتا ہے خیبر دا بوا پٹ کے آؤ مارے خیبر دا دروازہ پٹ کے آؤ مارے وجہ کیے اے علی ہے اے شیر خدا ہے جڑا آیا ہے تے اللہ دا کر کعبہ ہے شہید ہویا ہے کوفے دی جامعہ مسجد ہے اے مسلمانوں اج دین آباد اے علی دے لالا دیا مہربانیاں نے اے مولا علی دی کرم نوازی ہے جنہیں پترا نو نصیحت کیتی ہے اے تواڈے بابے علی نے کبھی بھی ملک آگے سر نہیں یہ چکایا اے علی کبھی نہیں یہ ڈولیا اے علی نے کبھی غلط ہاتھاں وچ ہاتھ نہیں یہ دیتے اے تے وجہ ہے اے کربی لگانے کے علی دا خون ہے کہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے دعا پتران دے سر تے پگ بننی ہے بعد مقامہ پھر اگلے سال آئے تو انشاءاللہ اگلا موضوع بیان کرانگا جدو سیدہ زینب پاک نے آن دے سر تے بھی پگ بننی ہے محمد دے سر تے بھی پگ بننی ہے علی دے دو ترے نے علی دے دو تریاں دے سرہ تے جدو سیدہ پاک نے پگا بنیاں نے کتاباں کے آندہ ہے ننے ننے پتر جدو خیمے وچوں نکلے لے ماں آواز مار کے آندھی ہے پتروں تمہاری واپس مڑے آجے پترہ والے نے جملیاں نو سماعت کرے آجے سیدہ زینب آواز مار کے آندھی نے پتروں ایک باری واپس مڑے آجے جدو آن تے محمد واپس آئے لے اور ماں جان دیئے پتر ٹورن لگی ہے نہ مڑ نہیں آنا مسلمانوں میرے بھی بچے نے تسی بھی بچے آلے ہو بچے نال ماپیاں نے کرنا پیار لائے بے پتر بیمار ہو جان ماپیاں نے روٹی پھل جاندی ہے نیندر پھل جاندی ہے بے چین ہو جانے ایک دن دو دن تین دن پتر
سی نانے دا دین رہ گئے او دی آن رہ گئے او دی شان رہ گئے اے لٹی گئے پانے چوک حسین والی پر زندہ نانے دا دین اسلام رہ گئے آواز مار دیا نے پتروں واپس مڑے آجے جب آن تے محمد واپس آئے سیدہ دی اکھاں وچوں آنسو نے پاک بی بی فرما دیا نے پترا جاندی واری ماں دے سینے لگ جاندی واری آخری واری ماں دے سینے لگ جاؤ مسلمانوں تے موئی جان دیئے جنہیں ننے ننے ٹورے نے جنہیں شہید ہونے واسطے ٹورے نے مسلمانوں شہزاد سینے لگے نے ماں نے نصیحت کیتی ہے کربلا دے میدان اندر گئے نے چند یزیدیاں نو واصل جہنم کیتا ہے ایک لین دی تلوار رہی ہے ایک لین دی تلوار رہی ہے آن دی گردن رہی ہے محمد دا سر اڑے آئے زہرا دے لالا نے خیمے اول مو کر کے پکارے امی خیمے دا پردہ ہٹا کے اج اپنے لالا نو ویکھ لے اسی چھپے نہیں تیرے دل دی لاج رکھ چلے میرے امام آئے نے امام حسین پاک مسلمانوں کوئی یزیدی بچیاں دے لاشاں نو ادھر ٹھٹے ماردا ہے کتاباں گواہ نے کوئی ادھر ٹھٹے ماردا ہے میرے امام فرماندے نے کیوں ٹھٹے ماردے ہو کہ تو امام ایک کندھے تے آون دے لاشاں نو رکھیا ہے ایک کندھے تے محمد دے لاشاں نو رکھیا ہے تے لے کے سیدہ زینب پاک دے کول گئے نے نا تو سیدہ زینب پاک نے آکھیا ہوگا کہ اللہ او مالکا کچھ نہیں رکھیا کول اپنے دامن چاڑ سیدہ نے وہا چھڑیا کہ دو ہی لال نے دو ہی پتر نے تیرے رستے دے اندر قربان کر دیتے نے سلام دا ایک شعر سارے نے مل کے پڑھنا ہے جس نے حق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا حسین دی بارگاہ اندر سلام پیش کریے تے دعا کریے اس حسین بن حیدر پہ مقدرہ والا بندہ بولے حسینی بولے حسینی بولے زندہ کی جائے حسین منی وعانا من الحسین حسین نبی وچوں نبی حسین وچوں علی منی الفاطمہ بدعت منی حسن منی الحسین منی وعانا من الحسین سارے میرے نبی دے وچوں نے تائی تے دین بچ گیا ہے علی دا بیڑا لٹ گیا ہے جس نے نانا تواڈیاں جوانیاں نو سلامت رکھے گونج پا دیو نا گونج پا دیو اس حسین بن حیدر پہ اس حسین بن حیدر پہ پہلا نعرہ مار دو لبیک یا رسول اللہ آج کیڑا نعرہ مارنا لبیک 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 یا حسین لبیک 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 یا
حسین بازو بلند کر کے پتہ لگے کیڑا کیڑا حسین ہی بیٹھا ہے میرے حسین دے نام سے بازو بلند کرو رب کعبہ دی قسم جیڑا بازو حسین دے نام تے اٹھدا ہے کدی اس بازو نو سال کے نہیں گے پیا کدی اس سال کے جتے بازو نو بیماری نہیں گے پئی کدی او باوا بیمار نہیں ہویا جیڑیاں باوا حسین نہیں اٹھدیاں نے تے آڈیاں کی نے لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک گونج پاؤنا پتہ لگے سی حاضر لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین منن والے بیٹھے راضی ہو گیا رب کعبہ دی قسم دعائے وے اسی زہرا دے بچیاں دی حاضری پیش کیتی ہے اسی علی دے پتراں دا ذکر کیتا ہے اسی حسین دی گل کیتی ہے رب قبول کر لے گناہگاراں دی نجات ہو جائے ایسا نکمیاں دی گل بڑھ جائے اور ایسا بدکاراں دی گل بڑھ جائے ایسا گناہگاراں دی گل بڑھ جائے گل بڑھان واسطے تے پاواں چکیاں نے جب حشر دا میدان ہوئے گا اے پاواں گواہیاں دین گیا مولا انہوں کو جنایا کھی اے چک چک کے حسین حسین کروا رہا ہے اس لئے تو چکوا رہا گواہی پہ گئے گی پنجواری کے گل میں کئی لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک اللہ تعالیٰ سارے